چند اشعار آخر میں مجھے اشارہ ہو گیا میرے طالب بھائی کا، آخر میں صرف چند اشعار عرس مبارک کی نسبت سے تاجدار کھڑی حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ۔ در مرشد دا یارو در مرشد دا خانہ کعبہ، در مرشد دا خانہ کعبہ، حج ضروری کریے، تقوی رکھ محبوبہ والا، چل دوارا مدیے، تقوی رکھ محبوبہ والا، وہ چل دوارا مدیے۔ مادیدہ کم باغ دی راکھی کرنا، پھل کچے ہون یا پکے، یارو پیر مریداں دے سر تے رہندا، پیر مریداں دے سر تے رہندا، جھوٹے ہون یا سچے، او پیر مریداں دے سر تے رہندا، جھوٹے ہون یا سچے۔ مرشد دے دوارے اتے محکم لائے چوکاں، نوے نوے نا یار بنائے، نوے نوے نا یار بنائے، وانگ کمینے لوکاں، نوے نوے نا یار بنائے، او وانگ کمینے لوکاں، کیونکہ میں نیواں، او میرا مرشد اچھا میں نیواں، او میرا مرشد اچھا، اچھیاں دے سنگ لائی، صدقے جاواں نوچیاں تو میں، او باری جاواں نوچیاں تو میں، او جنہ نیویاں نال نبھائی، صدقے جاواں نوچیاں تو میں، او جنہ نیویاں نال نبھائی، کیونکہ خش خش جنہ قدر نہ میرا، میرے صاحب نو وڈے آیاں، میں گلیاں دا روڑا کوڑا، او یارو میں گلیاں دا روڑا کوڑا، بہل چڑھایا سائیاں، میں گلیاں دا روڑا کوڑا، محل چڑھایا سائیاں، کیونکہ تو بیلی سب جگ بیلی، میرے سائیاں تو بیلی تے سب جگ بیلی، ان بیلی بھی بیلی، مرشد باج محمد بخشا، سنجی پہ یہ حویلی، سجنہ باج مرشد باج محمد بخشا، سنجی پہ یہ حویلی۔ اور آخری دو شعر بڑی محبت سے سنیں گا۔ محبوباں دے یارو محبوباں دے ہو کے رہیے، کدی غیراں کول نہ بھئیے، سنتے رہیے بات سجن دی، کدی اپنی
سنتے رہیے بات مرشد دی کدی اپنی نہ کہیے در عشق سمایا اونا نہیں پج جانا سونے باویں ملن ہزارہ ایسا نہیں یار بٹانا سونے باویں ملن ہزارہ ایسا نہیں یار بٹانا اور جس دل اندر عشق نہ سمایا کتے اس تھی چنگے مالک دے گھر راکھی کر دے صابر بکھے ننگے لے او یار حوالے رب دے میلے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے